بس کر، اکھ کڈھ چھڈنی اے توں، یا میری تے یا اپنی۔ اچھا، ریاست چوں اگر عوام پراپوگنڈے کر رہی اے بادشاہ دے خلاف، جی۔ ساریاں وزیراں نوں حکم دتا جاوے، مہنگائی جیہڑی اوہ بڑھا دیو۔ ایلچی، کی صورتحال اے رعایا دی؟ بادشاہ، عوام جیہڑی اے، انہاں دے سر وچ جوں وی نہیں رینگی۔ جوں وی نہیں رینگی؟ جی۔ بڑی امیر عوام اے۔ ایلچی! حاضر بادشاہ۔ اتنی دیر کتھے لا چھڈی، کدے مصروف ایں؟ جی میں بادشاہ دے کم گیا وا۔ میری ریاست چوں دوجا بادشاہ کیہڑا اے؟ بادشاہ سلامت، بیگم دہی لین گھلیا ای۔ ایلچی، توں سچا ایں، اوہ ساڈے توں وی وڈے بادشاہ نیں۔ عوام ساڈی دا کی رجحان اے، کی کردی اے، کدے جاندی اے؟ جی عوام ساڈی نہروں پار اتوں جاندی اے کم کرنے واسطے۔ اچھا۔ اودوں شام نوں واپس آندی اے۔ فیر جلاد نوں بلایا جاوے، ہر آن جان والے نوں پنج پنج لتر مارے جان۔ جلاد! جلاد! بادشاہ سلامت بلا رہے نیں۔ نہیں آیا۔ آ لومبڑ بدھے۔ بادشاہ سلامت۔ ریاست دے خرچے وچوں اس جلاد واسطے کوئی لکڑ دا ستول بنا لے، اک تے دسدا وی نہیں تھلے۔ بادشاہ سلامت، آ ایلچی چینج کرو۔ کیوں جلاد؟ جلاد میں ہاں تے ڈر مینوں ایہدے توں ہوندا اے۔ جلاد، پل تے ہر گزرنے والے نوں پنج پنج لتر مارے جان، اور ایہہ ڈیوٹی تیرے ذمے ہونی چاہیدی اے۔ جتنی کو توں لسی پیندا ایں، اتنی طاقت نال توں لتر وی مارنے، تاکہ انہاں لتراں دا اثر وی ہووے۔ جو حکم بادشاہ سلامت۔ بادشاہ سلامت دا حکم اے، ہر گزرنے والے نوں پنج پنج لتر مارے جان۔ عوام نوں کوئی اثر ہویا اس چیز دا یا کوئی نہیں ہویا؟ آ نہیں رہی۔ بادشاہ سلامت، مینوں لگدا اے عوام آ رہی اے۔ جی ہاں۔ لگدا جلاد تیرے لتراں دا اثر ہو گیا اے۔ آن دیو اک واری۔ بادشاہ ساڈے تے بڑا ظلم کیتا وا۔ اوہ ساڈے تے جلاد چھڈ دتے اس، اوس سانوں لا چھڈیا۔ بادشاہ سلامت، بادشاہ سلامت، ایہہ اپنا معذور جلاد اوتھوں چینج کیتا جاوے۔ ساڈا ٹائم بڑا ضائع ہوندا اے۔ بندے ودھاؤ، ساڈا ٹائم بچاؤ۔ ایلچی، میاں نوں انہاں دے حال تے چھڈیا جاوے، اس عوام دا کجھ نہیں ہو سکدا۔